لے وی اچھو اج کرے گا عوام دی خدمت۔ آ میں ذرا پی سی او تے سن لا کال کیہدی آندی اے۔ اج چلے گی کھلی کچہری ود اچھو۔ Hello, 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 15، 15، 15۔ او ساہ تے لے بیٹے، کسے نے چابی دے دتی اے تینوں؟ 15 ای آ ایہہ۔ سر، میں نا گھنٹہ گھر دے چبردی چوک چ بیٹھا ہویا تے پیزے the order دتا سی۔ پیزے والا کہندا جی 50 پیزیاں دی ڈلیوری کر کے تے 51واں نمبر تہاڈا وا۔ یار، ساڈے نال دی گلی چ پروہنے آئے آ، تہاڈی مہربانی، اوہدے کول پیزا لے کے تے پہنچا دیو سانوں۔ لے، ایہہ بڑا کماں چوں کم آ، اچھو ہنی آیا تہاڈے کول پیزا لے کے بادشاہ۔ او میں دتا ای مینوں وڈیا ڈرائیورا۔ تے بیٹے، توں غلط سائیڈ توں کیوں آندیا سی؟ تینوں نہیں پتا اچھو ڈرائیور آیا؟ اک تے آہ کھمبے بڑی غلط جگہ تے لائے آ یار ایہناں نے، سمجھوں باہر آ گل۔ اک تے مکینک وی اچھو نوں ایداں دی ٹکر دے آ، 2 دن گڈی کھڑی رہی آ اوہدے کولوں، تے آہ گیٹ دا کم نہ ہویا اس چول دے کولوں، نہ اوہنے پچھلا شیشہ لایا وی بندہ پچھوں کتے شیشہ ای دیکھ کے آلا دوالا دیکھ لیندا۔ بندہ مر گیا میرے کولوں ہن۔ اوہ تے اینا شکر آ موقعے تے مر گیا اوہ، نہیں تے 1122 تے کال کرنی پینی سی۔ لے، گلاں گلاں دے وچ میں حد توں ای اگے لنگھی جانا، ایدھر نوں مڑنا سی۔ پیزے والا آ رہیا نال دی گلی چوں تے اچھو جائے گا ہن شارٹ کٹ وچوں دی۔ اوئے اوئے، آہ کوٹھا کیہنے بنا تا ایتھے؟ ایتھے تے خالی جگہ ہوندی سی پہلاں۔ مینوں لگدا ریورس کرنی پینی آ ایتھوں۔ لے، بن گئی گل۔ ہائے وے، میں تاں مینوں چوریا۔ ایہہ سب مہربانیاں میرے مکینک دیاں وا۔ اج اوہنے شیشہ لایا ہوندا تے اج دو قیمتی جاناں ضائع تے نہ ہوندیاں۔ او توں پرے ہو جا بھائی، تینوں اگے دسن ڈیا وی شیشہ ہے نہیں گا۔ او کتھے رہ گیا بھائی پیزے والیا؟ تیرے تک پہنچن لئی پتا نہیں کنیاں کو معصوم جاناں دی قربانی دینی پئی مینوں تے ہجے ہور کنیاں کو جاناں دی قربانی دینی پینی آ۔ لگدا اگلی گلی چ ای آ، بھائیں نوں نہیں ترے پھردے۔ پیزے لے لو، پیزے۔ بیٹا، ایتھے آوازاں دے دے پیزے ویچن دیاں وی جیویں بسے ہوندے آ تے جیہڑیاں کالاں والے آ وچارے اوہ گھر بیٹھے تیرا انتظار کرن ڈئے تے ایتھے توں گلیاں چ ٹہلدا پھردا۔ رک ذرا، ایدھر آویں نا، تیری تے میں طبیعت ذرا مولی مارکا پاؤڈر دے نال واش کراں بچے۔ او رک، جانا کتھے آ؟ پیزے والا موٹر سائیکل ہن میرے قبضے چ آ بچے، توں کتے نہیں جا سکدا۔ لے، ایویں نہیں جا سکدا؟ میرے بچیاں دی روزی دا مسئلہ وا یار۔ تھلے اتر۔ ہائے، میں مر گیا۔ ایڈا توں نازک طبیعت دا بندہ وی، میں تیرے کونی ماری آ، میں کیہڑا وی اوتھے تیرے تھلے کہ نہیں؟ ہائے، میرا نک بھن تا۔ لے بیٹے، ہن تیری خیر کوئی نہیں، مینوں اٹھ لین دے ذرا جھٹ لا کے۔ ہن کتھے جانا ہن توں؟ ایدھر آ، اچھو دی وی گل سن ہن۔ باتوں کے بھوت لاتوں سے نہیں، گولیوں سے مانتے ہیں، ٹھا ٹھا ٹھا۔ ہائے، میرا لک گیا۔ ہائے، مینوں 500 آ گیا۔ چل وی اچھو، ہن پیزا پہنچا کے آئیے۔